وبرکاتہ الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي اللهم انفعنا بما علمتنا وعلمنا ما ينفعنا وزدنا علما أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وما خلقت الجن والإنس إلا ليعبدون وقال الله تبارك وتعالى في مقام آخر وآتاكم من كل ما سألتموه وَإِن تَعُدُّوا نِعْمَةَ اللَّهِ لَا تُحْصُوهَا إِنَّ الْإِنسَانَ لَظَلُومٌ كَفَّارٌ
اللہ پاک دی حمد و ثنا کبریائی بڑائی یکتائی شہنشاہی اس احکم الحاکمین واسطے ہے جو ساری کائنات دا خالق و مالک ہے، رازق ہے، مشکل کشا، حاجت روا، دستگیر، لجپال، قریب نواز، داتا اور ہر قسم دیا مشکلوں نو حل کرنے والا۔ اس دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد انگن درود و سلام آقا دو جہاں پیغمبر زمان محبوب خدا حبیب کبریا سید الثقلین شفیع المسلمین رحمت للعالمین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے۔ دوستو، بزرگوں، عزیز ساتھیوں، باہر سننے والی میری روحانی ماؤں اور بہنوں، اللہ رب رحمان نے اس پوری کائنات دا نظام بنایا اور بنان تو بعد اللہ چلا بھی خود رے آئے، اور اللہ رب العالمین نے بڑیاں ساریاں مخلوقات اس دنیا تے بنائیاں اور اونا دے رزق دا انتظام بھی اللہ خود کر رہی ہے۔ اور انسان اللہ رب العالمین نے اشرف المخلوقات بنائے، ساری مخلوقات نالو اعلیٰ بہتر اور برتر بنایا تو انسان نو بنایا، اور حضرت انسان واسطے اللہ نے کئی ایک نعمتاں دے نال انسان نو نوازیا ہے، اور انسان اللہ دا نا شکرا اور انسان اللہ دی عبادت تو غافل ہے۔ اینیاں نعمتاں اللہ نے عطا فرمائیاں نے کہ جدا شمار نہیں کیتا جا سکدا۔ کتے اللہ نے انسان واسطے زمین دے اندروں ترکاریاں اگائیاں، اناج اگایا، طرح طرح قسم دے پھل اللہ نے عطا فرمائے نے، اور اللہ رب العالمین نے کئی مخلوقات نو انسان دے تابع کر دیتا ہے، اور اللہ رب العالمین نے انسان دے وجود دے اندر ہی اگر انسان نظر دوڑائے نا تے نعمتاں دا شکریہ ادا نہیں کر سکدا۔ بن منگیا اللہ نے ہاتھ عطا کیتے، بن منگیا پیر عطا کیتے، بن منگیا اکھاں تے نک تے منہ متھا عطا کیتا ہے، اور جتھے پھبدا سی نک اللہ نے اوتھے لگایا ہے، جتھے اکھاں پھبدیاں سن اللہ نے اوتھے لگائیاں نے، اور پوری کائنات دے لوگ مل کے ساری زندگی بھی عبادت کرتے رہن تے اللہ دی ایک نعمت دا شکریہ ادا نہیں کر سکتے۔ اے میرے مالک دی عطا کردہ نعمتاں نے پھر انسان اللہ دا دتا کھا کے، اللہ دا دتا پہن کے، اور اللہ دا دتا سب کچھ ہنڈا کے اللہ دی عبادت نہیں کردا۔ اللہ رب العالمین نے فرمایا انسان نو میں اپنی عبادت واسطے پیدا فرمایا ہے۔ آج انسان نے کمانا اپنی زندگی دا مقصد سمجھ لیا ہے، کوٹھیاں بنا لینا اپنی زندگی دا مقصد سمجھ لیا ہے، اور جائیداداں اکٹھیاں کر لینا، پلاٹ دو چار خرید کے رکھ لینا اپنی زندگی دا مقصد سمجھ لیا ہے۔ اور مقصد زندگی دا کمانا نہیں، مقصد زندگی دا ہنڈانا نہیں، مقصد زندگی دا کی ہے اللہ رب العالمین دا قرآن۔ اللہ رب العالمین نے اعلان فرمایا، اعلان خداوندی نوٹ فرما لو، اللہ ذوالجلال فرمان دینے وَمَا خَلَقْتُ الْجِنَّ وَالْإِنسَ إِلَّا لِيَعْبُدُونِ۔
اپنے آپ نو دنیا دے اندر مگن کرنے والو، اپنے آپ نو دنیا ہی سب کچھ سمجھنے والو، مال دے حصول دی خاطر حلال تے حرام دی تمیز نہ کرنے والو، او اللہ دا قرآن کہہ رہے ہیں، اللہ فرمان دینے وَمَا خَلَقْتُ الْجِنَّ وَالْإِنسَ إِلَّا لِيَعْبُدُونِ۔ اللہ فرمان دینے آسا جنات انساناں نو اپنی عبادت واسطے پیدا کر دیتا ہے۔ ہن انسان دا مقصد کی ہے؟ اللہ دی عبادت کرنا، رزق تیرے جو اختیار دے اندر ہے اللہ تینو عطا کر دیں گے، رزق اللہ دے اختیار دے اندر ہے، جو تیرے نصیب دے اندر ہے تینو مل جائے گا، تو جو تیرے مقدرہ دے اندر ہے اللہ رب العالمین تینو عطا کر دے جان گے۔ اللہ فرمان دینے وَمَا مِن دَابَّةٍ إِلَّا عَلَى اللَّهِ رِزْقُهَا وَيَعْلَمُ مُسْتَقَرَّهَا وَمُسْتَوْدَعَهَا كُلٌّ فِي كِتَابٍ مُبِينٍ۔ اوے اللہ رب العالمین نے تینو اپنی عبادت واسطے پیدا فرمایا ہے، اور رزق دے اللہ چرندیاں پرندیاں درندیاں نو بھی عطا کردا پیا، تو رزق دے حصول دی خاطر مارا مارا پھرنا ہے۔ آؤ نا میں دسنا یہ چاہنا وا، اللہ فرمان دینے وَمَا خَلَقْتُ الْجِنَّ وَالْإِنسَ إِلَّا لِيَعْبُدُونِ۔ اللہ نے جنات انساناں نو اپنی عبادت واسطے پیدا کیتا ہے۔ اللہ رب العالمین فرمان دینے حدیث قدسی صحیح البخاری دے اندر امام بخاری رحمت اللہ علیہ نے نقل فرمایا ہے، او میں دسنا اے جاننا وا، اگر عبادت کریں گا تے تیرا ہی فائدہ ہے، رب دی عبادت کریں گا تے تیرے فائدے نے، اگر رب دی عبادت تو غافل ہو گیا دنیا دے اندر بھی ذلیل تے آخرت دے اندر بھی ذلیل و خوار ہے۔ میرے آقا فرمان دینے حدیث قدسی اللہ تعالیٰ ارشاد فرمان دینے میرا بندہ اگر میرا قرب حاصل کرنا چاہتا ہے فرائض دی ادائیگی کردا ہے، فرائض دی ادائیگی کردا ہی کردا ہے تے نال نوافل دا بھی اہتمام کر لیندا ہے، اور جیڑا بندہ فرض نمازاں تو علاوہ نفلی نماز بھی ادا کردا ہے، اللہ دے سامنے قیام تے رکوع تے سجدہ کر لیندا ہے، اور فرض رکھتا تو علاوہ اللہ رب العالمین دے سامنے آ کے جھک جاندا ہے۔ اللہ فرمان دینے او بندیا میں تیرے قریب ہو جانا وا، میں تیرے قریب ہو جانا وا، تے نال اگلی بات اللہ فرمان دینے میں تیرے نال محبت بھی کر لینا، میں تیرے نال محبت کر لینا، میں تیرے نال پیار کر لینا۔ اور جیڑا بندہ فرض نماز پڑھن تو علاوہ نفلی نماز دا بھی اہتمام کردا ہے، وَمَا خَلَقْتُ الْجِنَّ وَالْإِنسَ إِلَّا لِيَعْبُدُونِ۔ اللہ فرمان دینے جیڑا بندہ نفلی نماز دا اہتمام کر لیندا ہے، نفل نماز پڑھ لیندا ہے، میرے مالک دا اعلان ہے میں او دے قریب ہو جانا وا۔ اج دنیا دے اندر جڑا بندہ سوچدا ہے میں ایم پی اے دے بالکل قریب آ، میں ایم این اے دے بالکل قریب آ، میں سی پی او ڈی سی او دے بالکل قریب آ، یار میرے نا فلانے دے تعلق ایک کال تے میرا نمبر اٹھا لیندے نے، اور بڑے بڑے افسر میرے تابع ہو گئے نے، بڑے بڑے افسر میرے قریب ہو گئے نے، اور کدی یہ بھی سوچیا کر کے اللہ دا قرب کنج حاصل کرنا ہے، اور جدے اللہ قریب ہو جائے او دی قسمت دے کے آ کہنے، او دے مقدرہ دے کے آ کہنے، پھر جدے نال اللہ محبت کر لے، جدے نال اللہ پیار کر لے، دنیا دی کوئی طاقت انہوں نقصان نہیں ہو پہنچا سکتی،
आओ दूसरी बात सुनो ना, मेरे तेरे पाक पैगंबर जनाब मोहम्मद कहो सल्लल्लाहु अलैहि वसल्लम, मेरे आका अलैहि सलातो सलाम दा एक प्यारा सहाबी हजरत रबी बिन काब रजी अल्लाह ताला अन्हो मेरे आका दी खिदमत करे कर दे, मेरे आका नु वुजू दा पानी पकड़ाया कर दे, मेरे आका दियां जुतियां सीधियां करया कर दे, मेरे आका नु मिसवाक पकड़ाया कर दे, मेरे आका अलैहि सलातो सलाम दी खिदमत दे अंदर हम वक्त रिया कर दे। एक दिन मेरे महबूब पैगंबर फरमान दे ने, ए रबी बिन काब दसना कोई चीज चाहिए ते मैं तेनू अल्लाह कोलों लैके दे दिया। ते हजरत रबी बिन काब कहंदे ने, सोनिया महबूबा मैनू दुनिया दा माल नहीं जे चाहिदा, मैनू दुनिया दियां कोठियां ते जायदातां नहीं जे चाहिदियां, ए सोने महबूबा मैनू दुनिया दा माल नहीं चाहिदा, मैनू चाहिदा जिवें दुनिया दे अंदर तुहाडी रफाकत मैनू मिल गई, दुनिया दे अंदर मैनू तुहाडा साथ मिल गया है। ए अल्लाह दे नबी जी मैं चाहना वा क़यामत दा दिन होए ना, मैं चाहना वा अल्लाह दे नबी जी मेरा दिल दी ख्वाहिश है वे तुसी जन्नत दे अंदर जाना ही जाना है। सोने महबूबा मैं चाहना जन्नत दे अंदर तुहाडा साथ मैनू मिल जाए, तुहाडा साथ मैनू मिल जाए। ए अल्लाह दे नबी जी मैनू तुहाडा साथ मिल जाए। अज दा दुनिया दा कोई होंदा माल ते हुसूल दी खातर आंदा सोने महबूबा मैनू कोठी मिल जाए, बंगला मिल जाए, जायदातां मिल जान, अल्लाह दे नबी जी मैनू दुनिया दा माल मिल जाए, ए नहीं आखिया बल्कि आंदे ने सोने महबूबा वाज़मत तो कुर्बान जावा, वार बीबी काब तेरी शान और शौकत तो कुर्बान जावा, और दुनिया के अंदर खिदमत का मौका मिले है ते आमिना दे लाल दी खिदमत का मौका मिले है। आज दुनिया के अंदर कोई MPA दा गार्ड बन के ओदी खिदमत करदा है, कोई MNA दा खादिम बन के ओदी खिदमत करदा है, कोई किसे दा खादिम बने है। वाह रबी बिन काब तेरी अजमत तो कुर्बान जावा, और तेनू खिदमत करन दा मौका मिले है ते आमिना दे लाल दी खिदमत करन दा मौका मिले है, जुतियां सीधियां करन दा मौका मिले है, आमिना दे लाल दियां जुतियां सीधियां करन दा मौका मिल गया, और तेरी अजमत तो कुर्बान जावा। हजरत रबी बिन काब आंदे ने सोने महबूबा मेरा दिल ए चाहता है दुनिया दे अंदर जिस तरह साथ मिले है, और दुनिया दे अंदर दुआ करे कर अल्लाह अच्छा साथ नसीब कर दे, अच्छा दोस्त नसीब कर दे, अच्छा साथ जिन्हों मिल गया, और जिन्हों बीवी अच्छी मिल गई, दोस्त अच्छा मिल गया, वो समझदा मैं बड़ा ही दुनिया का कामयाब तरीन बंदा वा। और लेकिन वेखना जिन्होंने साथ सोने महबूब पैगंबर दा मिले है, जिन्होंने रफाकत आमिना दे लाल दी मिली है, मैं सदके जावा खाश कितनी अच्छी है, मैं कुर्बान जावा इस दिल दे अंदर आरज़ू कितनी अच्छी है। कह लगे सोने महबूबा जिस तरह दुनिया दे अंदर साथ जन्नत दे अंदर भी मिल जाए, दुआ करया कर अल्लाह जन्नत दे अंदर आमिना दे लाल दा साथ नसीब फरमा दे। आमिना दे लाल दा साथ मिल गया, आमिना दे लाल दी रफाकत मिल गई, आमिना दे लाल दा गवांड मिल गया। फिर सदके वारियां फिर जेड़ा अल्लाह रब्बुल आलमीन इहदे वास्ते बड़ियां नेमतां जन्नत दे अंदर तैयार कीतियां ने। और आओ ना समझन वाली बात वे, गौर करन वाली बात वे कि मेरे महबूब पैगंबर अलैहि सलातो सलाम फरमांदे ने, रबी बिन काब अगर चाहना जन्नत दे अंदर मेरा गवांड मिल जाए, ए रबी अगर चाहना जन्नत दे अंदर मेरा साथ मिल जाए, तो फिर एक अमल ऐसा कर लिया कर, फिर एक ऐसा अमल करेया कर कि फर्ज नमाजा तो इलावा भी नफाफल दा इहतिमाम कर लिया कर, फर्ज रखता तो इलावा भी नफल
نفلی نماز پڑھ لیا کر، کسرت دے نال اللہ دے سامنے سجدے کر دیا کر۔ مینوں رب کبریا دی قسم ہے اللہ تینوں میرا ساتھ جنت دے اندر نصیب کر دے۔ نفلی نماز پڑھن دا اتنا ثواب ہے اور اتنا فائدے نفلی نماز پڑھن دے، یار فردی نماز پڑھن دے کنے فائدے ہون گے جدے تو انسان غافل ہو چکے آئے۔ آج دنیا کردہ انسان دنیا تو چلا جاندہ ہے، دنیا کردہ روح پرواز ہو جاندی ہے، لیکن ویختے صحیح نہ دنیا کرن والیاں نو بھی موت آ گئی تے اللہ دے سامنے رکوع سجدہ کرن والیاں نو بھی موت آ گئی۔ دنیا کرن والے دنیا تو چلے گئے، نام و نشان مٹ جائے گا، قبر دے اندر پریشان ہوئے گا، میدان معاشر دے اندر پریشان ہوئے گا، اور لیکن جیڑا اللہ دے سامنے آ کے قیام تے رکوع کرے گا، آواز آ جائے گی، ادھروں روح پرواز ہوئے گی، ادھروں آواز آ جائے گی، یا ایتھا النفس المطمئنہ ارجعی الی ربک راضیۃ مرضیہ فادخلی فی عبادی وادخلی جنتی۔ او بندیا انج دی آواز چاہنا ہے تے رب دے گھر دے اندر آ کے رب دے سامنے قیام تے رکوع تے سجدہ کر کے آکیا کر، اللہ سونیا میں سارے ٹوٹ کے تے تیرے نال جڑ گیا وا، اللہ ساریاں تاراں توڑ کے سارے جوڑ توڑ کے میں تیرے نال جوڑ لے آئی، اے سونیا اللہ میں تیرے نال جوڑ بیٹھا وا، اے خالق مالک رازق داتا، اے اللہ میں سارے نالوں ٹوٹ کے تیرے نال جوڑ گیا وا۔ اللہ فرماندے نے جے تیری اے آواز ہے سارے نالوں ٹوٹ کے میرے نال جوڑ گیا ہے، پھر میں رب العالمین اعلان کر کے کہہ رہا جڑا سارے نالوں ٹوٹ جاندا ہے میرے نال جڑ جاندا ہے، اللہ فرماندے نے میں دنیا بھی چمکا دیاں گا آخرت بھی چمکا دیاں گا۔ اللہ فرماندے نے میں دنیا بھی چمکا دیاں گا اور آخرت بھی چمکا دیاں گا۔ دعا کریا کر اللہ سانو اپنے سامنے چکن والا بنا دے۔ وڈیرا بندہ جدوں ہوندا ہے نا تے آندا ہے میں مسجد دے اندر جا کے رب دے سامنے سجدہ کر لوا، اور لیکن اللہ اس وقت توفیق ہی کھو لیندے نے، کرسی تے بیٹھ کے نماز پڑھدا ہے، کرسی دے بیٹھ کے نماز پڑھتا ہے، سجدہ کرنا چاہتا ہے تے سجدہ ہوندا نہیں، اللہ توفیق ہی اٹھا لیندے نے۔ دعا کریا کر اللہ نے صحت عطا کیتی آ، دعا کریا کر اللہ نے جوانی عطا کیتی آ، دعا کریا کر اللہ نے انیاں نعمتاں نال نوازے آئی، دعا کریا کر اللہ انیاں نعمتاں دین تو بعد کتے اپنے سجدے دی توفیق ہی کھو نہ لئی، کتے اپنے سجدے دی توفیق نہ کھو لئی۔ آویخنا ذرا غور کر لے، میں دسنا چاہنا وا محبوب پیغمبر علیہ السلام دا ساتھ جنت دے اندر اس بندے نو ملے گا جڑا بندہ کسرت دے نال سجدے کرنے والا۔ آؤ تیسری بار نوٹ فرماؤ، میرے آقا فرماندے نے جڑا فرضاں تو علاوہ نفل نماز دا اہتمام کر لیندا ہے، میرے آقا فرماندے نے اللہ او دے زندگی دے گناہ معاف کر دیندے نے۔
یہ پہلا میں جڑی بات بیان کیتی ہے، جڑی پہلا گل بیان کیتی کہ جڑا بندہ کسرت دے نال سجدے کردا ہے اللہ دا قرب مل جاندا ہے، اللہ دی محبت مل جاندی ہے۔ دوسرے نمبر تے فرمایا جڑا بندہ کسرت دے نال نوافل اہتمام کردا ہے کہ جنت دے اندر آمینہ دے لال دا ساتھ مل جائے گا۔ اور تیسرے نمبر تے میرے اللہ فرمان دینے وَآقِمِ الصَّلَاةَ طَرَفَيِ النَّهَارِ وَزُلَفًا مِّنَ اللَّيْلِ إِنَّ الْحَسَنَاتِ يُذْهِبْنَ السَّيِّئَاتِ ذَلِكَ ذِكْرَى لِلذَّاكِرِينَ۔ اللہ فرماندے نے جیڑا بندہ نیکیاں کردا ہے، جیڑا بندہ نیکی کردا ہے اللہ فرماندے نے نیکی کرن والے نو بدلہ اللہ انج دا عطا کر دیندے نے۔ او بندہ نیکی کردا ہے، نماز دا اہتمام کردا ہے، نوافل دا اہتمام کردا ہے، نفلی نماز دا اہتمام کردا ہے، میرے آقا فرماندے نے نازل ہون والا قرآن اعلان کردا یُذْہِبْنَ السَّیِّئَاتِ، اللہ او دے گناہ مٹا دیندے نے، او دیاں غلطیاں او دے نامہ اعمال دے اندروں مٹا دیندے نے۔ دن رات گناہ دے اندر بسر کرنے والے زندگی دے لیل و نہار اللہ دیاں بغاوتاں دے اندر بسر کرنے والے دن رات اللہ دیاں نافرمانیاں کرنے والے او اللہ دیاں نافرمانیاں دے اندر کمر بستہ رہن والے اوے آتے صحیح رب دے در تے آکے کدی سجدہ تے کر لینا، اللہ دے سامنے آکے اللہ دے نال کال تے ملا لے۔ اللہ فرمان دے نے ان الحسنات یذہبن السیئات ذالک ذکری للذاکرین۔ او کدی اللہ دے سامنے آکے او قیام سجدہ رکوع تے کر کے بیختے صحیح اینا سارے یاراں دوستانو چھڑ کے، اینا سارے اغیارانو چھڑ کے رب دے در تے آکے سجدہ کرتے صحیح نا، او میرا مالک اعلان کردہ ان الحسنات، او تیرا مول میں پا دیاں گا۔ آج یاریاں توڑن واسطے تیار نہیں، آج رشتہ داریاں ہڈن واسطے تیار نہیں، رشتہ داریاں نو عبادت دے اندر بھی جوڑ کے رکھ دے تے نال نواز پڑھ دے۔ اللہ رب العالمین فرمان دینے اور رشتہ داریاں آپس دیاں تیریاں رشتہ داریاں نے جوڑن دا حکم تے ہے وے، لیکن اس وقت اٹھ جایا کر جدو آواز آندی ہے حیا علی الصلاۃ حیا علی الفلاح، اور جدو تو اٹھ جائے گا نا پھر مالک اعلان کرتے نے ان الحسنات یذہبن السیئات ذالک ذکری للذاکرین۔ اللہ اعلان کر دینے اور بندے سارے نالوں ٹوٹ کے آگے ہیں، کالا سارے نالوں توڑ دیتیاں نہیں، میں رب العالمین نال جوڑ لئیاں نہیں۔ اللہ فرمان دینے سجدے دی حالت دے اندر ہے، جو مانگدا جائیں گا میں عطا کردہ جاواں گا، جو مانگدا جائیں گا میں عطا کردہ جاواں گا۔ اور صحیح المسلم دے اندر روایت موجود ہے، سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ اس حدیث دے راوی نے میرے آقا فرمان دینے جیڑا بندہ 5 نمازاں ادا کر دے، جیڑا بندہ 5 نمازاں فرضی ادا کر لیندا ہے، جیڑا بندہ 5 نمازاں دا اہتمام کر لیندا ہے اور
میرے آقا فرماندے نے ایک جمعہ دوسرے جمعے دا اہتمام کر لیندا ہے، ایک جمعہ پڑھیا تے دوسرے جمعے دا اہتمام کر لیندا ہے۔ فرمایا رمضان دے روزے رکھ لیندا ہے، رمضان دے اگلے روزے آئے نے تے انہاں دا بھی اہتمام کردا ہے۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے انہاں سارے اعمال دے بدلے اللہ دے گناہ معاف کر دیندے نے، اس اعمال دے بدلے او دے گناہ معاف فرما دیندے نے۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے بشرطے وے کہ کبیرہ گناہ تو بچن والا ہوئے، صغیرہ گناہ تے عام ہو گئے نے، یعنی انسان مسجد دے اندروں نکلے ہے، باہر نکلے ہے، نماز پڑھی سوتے باہر نکلے آئے، فتنیاں دا دور ایسا ہے، باہر نکلے ہے تے نکلن دے نال کتے ہاتھ دا گناہ کر بیٹھا ہے، کتے اکھ دا گناہ کر بیٹھا ہے، کتے پیر دا گناہ کر بیٹھا ہے۔ انسان ہے تے خطا دا پتلا ہے، لیکن اللہ فرمان دے نے تو میرے در تے آ جائے، فجر پڑھ کے ظہر تکر گناہ ہو گئے، فرمایا ان الحسنات یذہبن السیئات ذالک ذکریٰ للذاکرین۔ اللہ فرمان دے نے اے بندیا اے سارے تو نیکی دے اعمال کر کے ویکھ لے، دے بدلے سارے گناہ ہی معاف کر دیاں گا۔ ہن 5 نمازاں پڑھن والا بندہ گناہگار رہ سکدا، کبیرہ گناہ تو بچن والا، اور جیڑا بندہ کبیرہ گناہ کردا توبہ تو بغیر معاف نہیں تے، لیکن جیڑا بندہ 5 نمازاں پڑھدا ہے میرے آقا فرمان دے نے اللہ رب العالمین او دے گناہ معاف کر دیندے نے۔ میں صرف نفلی نماز دے فائدے بیان کر رہا ہاں، نفلی نماز دا اہتمام کرن والے دے فائدے بیان کرنا وا۔ پہلا فائدہ دسیا ہے کہ جیڑا بندہ نفلی نماز دا اہتمام کردا ہے اپنے دل و دماغ دے اندر منقش کر لو، اللہ رب العالمین فرمان دے نے میں انہوں اپنا قرب عطا کر دینا وا، نال او دے نال محبت کر لینا وا۔ دوسرے نمبر تے فرمایا جنت دے اندر ساتھ مل جائے گا، جنت دے اندر گوانڈ مل جائے گا، آمینہ دے لال دا گوانڈ مل گیا۔ اور تیسرے نمبر تے فرمایا جڑا بندہ نفل دا اہتمام کردا ہے اللہ رب العالمین او دے گناہ معاف کر دیندے۔ 3 چیزاں بیان ہو گیا۔ چوتھے نمبر تے میرے آقا علیہ الصلوۃ والسلام فرمان دے نے آپ ایک دن تشریف فرمانے بھی صحیح مسلم دی کتاب الطہارت دی روایت ہے، میرے آقا علیہ الصلوۃ والسلام تشریف فرمانے سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ اس حدیث راوی نے میرے آقا فرمان دے نے میرے صحابہ میں تانوں ایسی چیز تو خبردار نہ کر دیواں جڑی تواڈے گناہ تو ہٹ کے اللہ تواڈے درجات نو بلند کر دے وے۔ تے صحابہ کرام فرمان دے نے اللہ دے نبی جی کیوں نہیں، اللہ دے نبی جی دسو نا کیڑے او عمل نے جدے نال ساڈے درجات بلند ہو جاندے نے، جدے نال درجے بلند ہو جاندے نے۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام فرمان دے نے سردی دا موسم ہوئے، شدت دی سردی ہوئے، اس شدت دی سردی دے اندر ٹھنڈے پانی نال وضو کر لوے، او مبالغہ ارائی دے نال وضو کرے، یعنی مبالغہ ارائی کی ہے کہ اگر تیرے بازو کونیاں تک نے تے تھوڑے جنے اتے بھی تولے، فرمایا ٹھنڈے پانی نال وضو کر لے۔ جڑا بندہ بستر نرم اور گرم چھڑ کے آ کے
ٹھنڈے پانیاں نال وضو کر لیندا ہے، مشقت دے نال وضو کردا ہے۔ فرمایا جڑا بندہ مشقت دے نال آ کے وضو کردا ہے، فرمایا وضو کر کے مسجد دی جانب آ جاندا ہے، مسجد دا رخ کر لیندا ہے، مسجد دی طرف آ جاندا ہے، نماز پڑھ کے دوسری نماز دا انتظار کر لیندا ہے۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے اللہ رب العالمین انہاں تیناں عبادت کرن والے یعنی تینوں عبادت والے جڑے کام نے فرمایا اے شیطان دے خلاف مورچہ بندیاں ہو جاندیاں نے۔ اور جویں اپنی عبادت واسطے انسان اپنی عبادت واسطے انسان جسم دے اتے گرم لباس پہن لیندا ہے، گرم چادر لیندا ہے، یا ملک دی حفاظت واسطے مورچہ بندیاں فوجی کر لیندے نے، اسی طرح فرمایا جڑا تینوں کام کردا ہے شیطان دے خلاف مورچہ بندیاں ہو جاندیاں نے۔ فرمایا شیطان دے ہر حملے تو اللہ اس بندے نو محفوظ کر لیندے نے۔ اگر چاہندے ہو کہ شیطان دے حملیاں تو بچ جاؤ، اگر چاہندے ہو کہ شیطان دیا شرارتاں کولوں بچ جاؤ، فرمایا پھر تسی وضو کر لو، مشقت والا وضو کرو گے، اللہ رب العالمین اے دے بدلے تواڈے گناہ معاف کر دین گے، شیطانی حملیاں تو بچا لین گے۔ اوے آؤ لیکن وجہ کی ہے ساڈی مساجد دے اندر مسجداں ویران کیوں نے، علاقے بھر دے اندر لوگ ہی لوگ نظر آندے نے، لیکن یار فجر ٹائم اٹھ کے مسجد دے اندر آن واسطے تیار کوئی نہیں۔ دنیا دے مال دی خاطر منڈی دے اندر کام کرن والے بندیاں نو ویکھ لے کہ منڈی دے اندر فجر تے پہلا سرگی والے بھی اٹھ کے ساری رات منڈی دے اندر جا کے ویکھ لے، کارخانے دے اندر جا کے ویکھ لے، چند ٹکیاں دی خاطر اے نوجوان منڈی دے اندر ساری رات گزار دیندا ہے، کارخانے دے اندر ساری رات گزار دیندا ہے، لیکن اللہ دے گھر نہیں ہوندا، فجر دی نماز نہیں پڑھدا، اللہ نے توفیق نہیں دیتی، فجر واسطے نہیں اٹھیا۔ تے جیڑا بندہ گرم نرم بستر چھڑ کے ٹھنڈے پانی نال وضو آ کے کر لیندا ہے، او بندیاں بھلا اللہ تیری اس نیکی نو بھلا ضائع کر دے لے؟ اللہ کدی بھی کسے نال بے وفائی نہیں کردا، اللہ کسے نال بے رخی نہیں کردا۔ اوے آتے صحیح رب دے کر دے اندر آ کے رب نو مناتے صحیح نا، اللہ تیرے درجات بلند کر دین گے، شیطانی حملیاں تو محفوظ کر لین گے۔ اللہ رب العالمین فرماندے نے او بندیا آتے صحیح میں رب العالمین تیرے سارے فکر و فاقے بھی دور کر دیاں گا، اور شیطانی عملیاں تو بھی بچا لواں گا۔ مال کے دو جہانے اللہ رب العالمین نے اللہ رب العالمین نے اعلان فرمایا دنیا کائنات دے لوگوں رب العالمین دا اعلان وے شیطانی حملیاں تو جڑا بندہ بچنا چاہندا ہے او مالک دے نال جڑ جائے۔ آؤ اگلی بار نوٹ فرماؤ پنجواں فائدہ کی ہے، میرے آقا فرماندے نے جڑا بندہ نفل نماز دا اہتمام کر لیندا ہے اللہ رب العالمین او دے فاقے دور کر دیندے نے، او دیاں غربتاں دور ہو جاندیاں نے۔ او غربت دے مارے لوگ اج کوئی دربار تے جاندا ہے تے کوئی مزار تے جاندا ہے، جا کے آندا ہے میری غربت دور ہو جائے، مولوی صاحب میری غربت دور ہو جائے، مولوی صاحب میرے گھر دے اندر فاقے نے مینوں دور ہو جان۔ کوئی آندا ہے فلاں بابے دے کول چلیا جاندا ہے،
اے بابا جی مینوں تویز دے دیو میرے فاقے دور ہو جان مینوں تویز دے دیو میری غربت ختم ہو جائے آنا میں تینوں ایک حال دسنا چاہنا وا مالک دے در تے آیا کر رب دے سامنے چولیاں پھیلا لیا کر آکیا کر اللہ سارے نالوں ٹوٹ کے آگے آوا انہاں سارے بے وفائی کرنے والے مینوں نظر آئے نے اللہ تو تے وفا کرن والا میرے نال وفا کر لے اللہ رب العالمین فرماندے نے او بندیا داستے صحیح لین کی آئے ہیں اللہ سونے مال کوئی نہیں لوگ غربت دی وجہ تو تانے مار دینے لوگ غربت دی وجہ تو مینے مار دینے کوئی کول بٹھان واسطے تیار نہیں اور جیڑا مارا بندہ نا انہوں کوئی رشتہ دار او دے نال سلام لین واسطے تیار نہیں رشتہ کرن واسطے تیار جدے کو 4 پیسے نے نا او دے سب کو لو جی چوری صاحب آگے فلاں صاحب آگے اے جیڑا فلاں صاحب نے اے تے چوری صاحب نو اللہ نے بڑا نوازے آئے تے ماڑا بندہ غریب بندہ انہوں کوئی کول بٹھان واسطے تیار نہیں اللہ فرمان دے نے اس سارے تینوں بے وفا نظر آم دے نے میرے کولو آئیں گا میرے سامنے آکے قیام تیرے کو سجدہ کر لے فرمایا تفرغ لی عبادتی فرمایا یبن آدم تفرغ لی عبادتی املا صدرک غنى واسد فقرک میرے اللہ فرمان دے نے او اگر سارے نالو توڑ کے ناتا میرے نال جوڑ لے آئی فرمایا میرے نال جوڑ لے آئی میں بے وفائی نہیں کرانگا فرمایا ابن آدم تفرغ لی عبادتی اپنے آپنو عبادت واسطے فارغ کر لے اپنے آپنو عبادت واسطے فارغ کر لیں گا املا صدرک غنى او کتے تویزان دی ضرورت نہیں ہو او کسے بابے کول جان دی ضرورت نہیں ہو کسے مولوی دے کول جان دی ضرورت نہیں ہو املا صدرک غنى اللہ فرمان دینے میں تینوں غنی کر دیاں گا وَأَسُدَّ فَقْرَكَ تے تیری فقیری دور کر دیاں گا تیریاں غربتاں بھی دور ہو جان گیا علی ٹون دے باسیا اسی رب دا در چھڑ دیتا ہے تے در در تے جا کے اپنی جبینے نیا چکانے جا کے دور دور اپنے آپ نو کروانے او کبھی آتے صحیح رب دے در تے آتے صحیح اور مالک نو آکے مناتے صحیح اور مالک اور خالق ایسا ہے جدو دے سامنے آئیں گا اللہ رب العالمین فرمان دے نے میں تیریاں فقیریاں دور کر دیاں گا تیریاں غربتاں دور کر دیاں گا لوگاں دے دلاں دے اندر تیری محبت پیدا کر دیاں گا ایک کدو ہوئے گا جدو بندہ آ کے رب دے در تے فرضی رکھتا تو علاوہ بھی نوافل دا اہتمام کرے گا اللہ دے حضور دعا ہے اللہ رب العالمین صحیح معنی دے اندر کتاب و سنت دے مطابق زندگی بسر کرن دی توفیق عطا فرمائے سانو بھی ساڈیاں اولاداں نو بھی اہل محلہ نو بھی 5 وقت دا پکا سچا نمازی بنائے اور جو نماز ادا کری اللہ اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے وآخر دعوانا الحمدللہ رب العالمین